کی چکر اے، سمجھ نہیں لگ رہی کہ کی لکھیا منشی نے۔ منشی گیا کدھر ہیگا؟ ایہہ تاں مینوں حساب کتاب دے، گڈی دا کی حساب آ رہیا، کدھر جا رہیا؟ منڈا پتا نہیں کی چکر اے، تن رکشے کھلوتے نیں، باقی رکشے گئے نیں، تن تے ڈرائیور کیوں نہیں آئے؟ چکر کی ہیگا؟ منشی کدھر گیا اے یار؟ منشی ادھر آ، کدھر گیا یار؟ کتھے رہ گئے یار؟ حساب کتاب سمجھ لا دی اے، کلیئر کر کے دے، ادھر آ، منشی کدھر گیا اے یار؟ میجر صاحب، یار۔ کی ڈرامہ بنیا یار؟ مینوں دس کی کیتا یار؟ کی کیا پارٹی تہاڈے انڈر تے ہیگا، کی کیتا یار؟ نہیں چوہدری صاحب، سمجھا۔ چھوٹا خان آندا، اوہدے کول حساب لیندا، کوئی 6000 روپیہ ہیگا۔ چل یار، مینوں دس کی ہویا، کی کیتا، کی حساب؟ 6000 روپیہ ہیگا ایہہ، اوہ تے چھوٹے خان لئی، ہاں جی۔ 6000 روپیہ چھوٹے خان لئی ہیگا تے کوئی 2000 روپیہ اولی لئی ہیگا، ڈرائیور لئی۔ تے 3000 بابے لئی ہیگا۔ جدوں یار، جیہڑیاں تن گڈیاں کھلوتیاں نیں، ایہدا ڈرائیور کدھر گیا؟ ایہہ جیہڑی چوتھی گڈی ہیگی، ایہدا چھبو ماچھی دا حساب اوہدا ہی بندا پیا۔ چھبو ماچھی لئی ہیگا حساب اپنا 15000 روپیہ، نال آندا وی لیٹ ہیگا تے گڈی وی بڑی لیٹ کڈھدا ہیگا۔ ایہنوں ذرا پھڑو یار صاحب۔ آ چھبو ماچھی آندا، ایہنوں دسی ایہدی ہڈی بجی اک کراں گا، فیر سدھا ہوئے گا بندہ۔ چلو، ٹھیک اے؟ ٹھیک۔ متھے لا دے تے اوہ دوجا ہور کوئی ڈرائیور ہیگا تے مینوں نواں ڈرائیور دے دے۔ اوہ اک ڈرائیور آئے گا، اوہ آئے گا 3-4 وجے نال آئے گا تے اوہدے کول اپنا ہیگا 3000 روپیہ تے دوسرا جیہڑا ہیگا اوہدے لئی ہیگا۔ سارے پیسے تھلے کیوں لانا؟ چکر کی اے تیرا؟ تینوں دیندے نہیں دے رہے اوہ؟ نہیں دیندے نا، اوہنوں تسی آپ بھائی صاحب آکھو گے تے فیر ہی دین گے۔ دس نا چکر کی ہیگا؟ کیوں نہیں پیسے پورے دیندے؟ توں اوہناں نال کتے رلیا تے نہیں ہیگا؟ نہیں بھائی صاحب، تہانوں پتا کہ میں اوہناں نال کتھے رلیا، تہانوں پتا کہ 25 سالاں میں، بھولا کی تیرا؟ 25 سالاں تہاڈے نال ٹرن ڈیا ہاں، ہجے تک میں تہانوں ہیرا پھیری نہیں کیتی تے ہن میں ہیرا پھیری کرنی ہیگی۔ چلو ہیرا پھیری نہیں کیتی تے ایہدا حساب کدھر جانا؟ مینوں اوہ دس، ایہدا حساب کدھر کرواؤں؟ کنگھا کتھے، برش کدھر گیا؟ ہاں، کی کیتا اے؟ مینوں دسو یار، ایہدا حساب کتاب دسو۔ کی رولا پایا توں میرا چیز دا؟ بھائی صاحب، اوہ چھبو ماچھی آندا اے تے اوہدے کول حساب آپاں کرنے آں، جیہڑا کچھ۔ ہن بڑ گیا سویرے سویرے۔ او بھائی، کی ہویا اے؟ آ ویکھو نا، ایہنے ویکھو نا، کوئی حساب کتاب سدھا نہیں کیتا، کوئی منشی اسی رکھیا ہویا۔ میرا دل کردا میں چھڈاں ایہہ چنگی۔ او بھائی، تسی چھڈو نا۔ باجی، میں تہاڈے نال کنی دیر دا ملازمت کردا۔ ہاں جی، میں کدی اپنا ملازم نہیں کھلایا کہ نہ تہانوں۔ باجی، ایہہ ویکھو، اینا حساب ہیگا، اوہ چھبو ماچھی لئی وی ہیگا، اوہ چھوٹے خان لئی وی ہیگا تے اوہ مٹھو لئی وی ہیگا۔ ہن دسو، میں تے کی اپنے پلیوں تے نہیں پا کے دے سکدا ہیگا۔ بھائی صاحب میرے نال لڑن ڈئے نیں، میں اج تک کوئی بے ایمانی کیتی؟ دسو مینوں۔ جی بالکل بھائی، تسی صحیح کہہ رہے بھائی، ایہہ بڑا اچھا انسان اے، اینے سال ہو گئے نیں اپنے گھر ایہنوں، لیکن ایہنے اج تک 1 روپے دی بے ایمانی نہیں کیتی۔ گھر دے سودے لیاندا، گھر دے کم وی کردا اے۔ تسی ایویں ایہدے چلا رہے او، کوئی غلط فہمی ہو گئی ہوگی تہانوں۔ تے بھائی صاحب حساب کتاب چ ہو جاندی اے۔ لیکن اب میرا نہیں ایتھے ذہن بندا کہ ہن میں ایتھے ڈیوٹی کراں۔ تے باجی، اج ویکھو بھائی نے ساڈے تے کھیر ہی کرتی، اج میرے تے ہتھ وی چکدا اے۔ آہ بھائی پھڑو اپنا حساب، تسی جانو، تہاڈے رکشے جانے نیں، میں چلا ہیگا ایہہ، تے میں نہیں ایتھے کم کرنا ہیگا۔ بھائی، تسی کی کیتا اے؟ اچھا بھلا گھر دا ملازم ہیگا سی، گھر دا کی ملازم کی سی، گھر دا فرد ہیگا سی، ٹھیک اے نا؟ سانوں اعتبار یقین ہیگا، اینے سال توں تے چل رہیا، تے تسی 1 منٹ چ اوہنوں بھجا دتا۔ بھجا کی دتا؟ اوہنوں حساب پچھیا، اوہ کسے دے کوئی پیسے تھلے لا رہے، کسے دے کسے دے پیسے تھلے لا دتے نیں۔ کوئی سمجھ مینوں نہیں لگ رہی، آپ سمجھان ڈیا۔ اوہ تاں اوہ لڑدا پیا میرے نال، پٹھی گلاں کر رہیا کہ میں تے کم ہی نہیں کرنا، میں انج ہو گیا۔ فیر حساب کتاب چ ہیرا پھیری نہیں ہو رہی تے ہور کی ہو رہیا؟ مینوں سمجھاؤ فیر۔ بھائی، ہیرا پھیری تے ہوئی، کوئی غلط فہمی وی ہو سکدی اے، کوئی اونچ نیچ تے ہو جاندی انسان کولوں۔ تے اوہ تے اوہنوں کہہ کے سمجھا، اوہ کہہ رہیا میں تے کم ہی نہیں کرنا۔ نہیں بھائی، تے چیزاں تیرے سامنے مینوں پھڑا کے چلا گیا۔ ہاں جی، تسی ہتھ جیہڑا چکیا نا، غلط کیتا۔ ہتھ چلو چکیا، اوہ میں مننا غلط کیتا، فی الحال اوہدی وی غلطی ہیگی نا، مینوں حساب دا پتا لگدا کہ مینوں پرانا بندہ پیسے نہیں دے رہیا۔ نہیں بھائی، ہن تسی کڈھو نا، نواں بندہ رکھاں گے، اوہ پتا نہیں کیویں دا ہوئے گا، ایہہ وی تے سمجھو نا۔ تسی اوہنوں نا جلدی بلاؤ، ٹھیک اے نا؟ چلا نہ جاوے، نواں رکھو گے، پتا نہیں کیویں دا ہوئے گا، کیویں دا نہیں۔ چلو آپے میں اوہنوں لبھنا واں کدھر گیا اے، فی الحال پچھ لواں، لاگے تاں کی ہوئے گا، دروازے دے لاگے ہی ہوئے گا۔ بڑی وڈی تسی غلطی کر رہے او، جاؤ، جلدی جاؤ۔ چلو میں پتا کردا۔ پتا نہیں کی بنی میرے نال، بھائی صاحب نے مینوں کم توں کڈھتا ہیگا تے ہن ویکھو اللہ کرے مینوں کہ چنگی نوکری لبھ گئی آ۔ بھائی صاحب نے مینوں کم توں ہی کڈھتا کہ توں اللہ خیر ہی کرے تے رب کرے تے مینوں کتے منان آ جان تے کتھے رہواں گا؟ ٹھنڈ وی اتھوں ہیگی اے۔ ہن ایتھے ہی جمیا تے ایتھے ہی پلیا، ہن ویکھو جانا تے ہیگا، ہن ویکھو اللہ دی سپرد تے۔ مٹھو ڈرائیور۔ منشی بھائی، کی حال اے؟ یار، تیری وجہ توں بڑا کم خراب ہون ڈیا۔ توں میرے توں من لا، میری غلطی ہو گئی اے۔ تے اپنیاں تن گڈیاں نیں تے اوہناں ڈرائیوراں نال گڈیاں کڈھانیاں نیں آپاں۔ ٹھیک اے۔ کم چھڈ کے جان دی کوئی ضرورت نہیں ہیگی تینوں۔ کم کر، وادھا گھاٹا وی نالو نال چلدا، تیرا بھلیکھا ہو گیا یا میرا ہو گیا۔ تے چلا ہن کم کریے۔ جان کے نیٹ لئی اکھ وے، سچی مچی دا پا لیا ککھ وے۔ ساڈے ول تک سجنا، ساڈے ول تک سجنا۔ او شبو ماچھی، او گانے تے توں لعنتیا گائی جانا۔ او توں جیہڑا پنجاں دناں دا حساب نہیں دتا مالکاں نوں پارکنگ دا، او کی کریں گا؟ او اجے تاں وچارا مٹھو منشی چنگا اے، او جیہڑا بھل جاندا اے۔ او غلطی تاں میری اے تے سزا مٹھو پیا بھگتدا اے۔ او شبو، او کوئی ایہو جہی چال چال جیہدے چ نا منشی دی وی زندگی بچ جاوے، نوکری بچ جاوے، تے لعنتیا توں وی نہ چودھری کول جتیاں کھاویں۔ پر میں کی کراں؟ کچھ تاں کرنا۔ اے ربا سوہنا، میری نوکری تے بچ گئی اے۔ شبو ماچھی آندا تے اوہناں دا حساب پچھلا، اگلا پچھلا سارا حساب کرنے آں۔ ٹھیک اے نا؟ کون اے؟ او شبو ماچھی، آ گیا توں؟ او مٹھو، میں آں یار۔ او کیوں میرے رکشے نال لگ کے کھلا؟ تیرا رکشہ اس ویلے پھڑیا ہیگا۔ مینوں حاجی صاحب نے تے بابا جی مینوں بڑی کتیاں نی میری کیتی، مینوں تاں اوہناں گھروں کڈھن دی کیتی گئی تے تیرا حساب اگلا پچھلا رہندا ہیگا، مینوں حساب ہی دے کے جانا توں۔ او تیری مہربانی، او میں اک گل دساں، او یار، او جیہڑی سیما نہیں، ہیں؟ او سچی پچھیں نا، او جیہڑی حاجی صاحب دی بھین اے، ہاں۔ او یار، مینوں بڑی چنگی لگدی۔ او اس مینوں میسج کیتا سی کہ میرے لئی نا شبو اک سوٹ لیا کے دے تے اک سوہنی جہی راڈو دی گھڑی۔ او یار، او جیہڑے پیسے سن، میں اوہنوں ساری لے کے دے دتی، سوٹ شوٹ، او گھڑی جیہڑی لے کے دے دتی۔ او میں ہو گیا قرضئی۔ تے اللہ دے واسطے اوہنوں دسیں نا، اوہنوں پتہ لگ گیا نا تے مینوں جتیاں بڑیاں پینیاں۔ یار، توں اوہنوں سوٹ سوٹ لے کے دے دتے تے میری نوکری دا سوال اے، مینوں نہ گھروں کڈھن دین، مینوں نوکری چوں کڈھن دین، میں کی کراں ایتھے؟ او یار، او توں میرا یار ایں، توں منشی نہیں، توں میرا خیال کرنا، تینوں پتہ تے ہے میں اوہنوں پسند بڑا کرنا۔ توں بڑے عرصے توں ایہہ گل لکائی اے تے کدھرے اوہنوں چودھری چکر دا پتہ لگ گیا نا تے میری تاں اوہ کھل لاہ دے گا۔ تے اللہ دے واسطے میں تینوں پیسے دے دینا، ٹھیک اے؟ تے توں ہن دسنا نہیں چودھری کہ میرا اوہدی بھین نال ٹانکا فٹ اے۔ چلو صحیح اے، لیکن ہن مینوں پیسے دے کے جانا، حاجی صاحب مینوں لڑن ڈئے نیں۔ او یار، شامی میں سارا حساب کلیئر کر دیواں گا، توں فکر نہ کر۔ او چودھری وی کوئی نہیں، پتہ نہیں۔ سیما دا کمرہ تے، سیما۔ اوئے، اوئے آ۔ اوئے آ جا۔ کی چھی چھی لائی ہوئی آ؟ او چھی چھی لائی، او نہ منشی اے مٹھو، ہاں۔ تے نہ تیرا بھرا نظر پیا آندا اے۔ ہاں۔ ٹھیک اے نا؟ توں کیوں منہ لپیٹیا اے؟ او میرے کول بو پئی آندی اے، منہ توں تھلے لا۔ تیرے توں نہیں لپیٹیا میں۔ ہاں۔ میں کہ کوئی پچھان نہ لوے، ویکھ کے تیرے منہ تے کپڑا تے ہویا نا۔ او توں تھلے لا، میں تاں منہ وکھا نا۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا چن جیہا سوہنا چہرہ اے۔ او گل اینج اے، ہاں۔ او سارا منشی نوں پتہ لگ گیا اے، ہاں۔ تیری میری دوستی دا۔ او میں تے پیا ڈرنا، او کدائیں تیرے ظالم بھرا نہ دس دیوے تے مینوں جتیاں نہ مارے او۔ مینوں تے آپ ایسے گل دا ڈر اے، جے منشی نے دس نا میرے بھرا نوں تے تیرے ٹوٹے کر دینے نیں۔ او میں تے ایہہ آہنا، اوئے آوے ٹرک تھلے تیرا بھرا، اوئے اوہنوں پوون کیڑے۔ آپاں نس نہ چلیے۔ میں کیوں نساں؟ میں اپنے بھرا دی مٹی پلیت کرنی اے؟ مٹی پلیت کرنی؟ اوئے، اوہ دیکھ، رکشہ ہی لے جانے آں۔ او میں رکشہ چلاواں گا، سواریاں بہاواں گا، کراں گا، بٹہ چوک، بٹہ چوک، برکی ہڈیارہ، برکی ہڈیارہ ٹیشن۔ او میں رکشہ چلاواں گا، تینوں ڈھیر سارے پیسے کما کے دیواں گا۔ تے پیسے دے لالچ میں تیرے نال چلے، ساڈے گھر کیہڑی کمی کسے چیز دی؟ ہاں، ویسے نظر آندی؟ ایڈا سوہنا گھر اے۔ اوئے، 10 10 رکشے کھلے۔ اوئے ہوئے ہوئے، او توں ایڈی سوہنی اے۔ ویسے او میں تاں کر کے تہاڈی پارکنگ وچ نا آ کے نوکری کیتی اے تیرے بھرا کول۔ میں آکھیا چلو اسے بہانے تینوں ویکھاں گا۔ اچھا۔ ہاں۔ اوئے، کچو، کچو، کچو۔ ہاں، کچو، کچو کی ہوندا؟ کچو، کچو، کچو۔ ہٹ پراں، چو، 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 چو۔ او توں مینوں جدوں سوہنی لگنی نا، اودوں میں کردا کچو، کچو، کچو۔ اچھا۔ ہاں۔ اچھا، بات یہ ہے نا کہ میں نے یہ سوچا ہے سیما، ہاں۔ یہ 10 رکشے ہیں تیرے بھائی کے، بیچ کے میں، ٹھیک ہے، کوئی مکان نہ خرید لوں جہاں پہ تمہیں خوش رکھوں۔ میرے بھائی کے رکشے بیچو گے؟ تے ہور تینوں پتہ ہے، او اوہ مینوں تاں منگیا، اوہ گلی چوں ٹکر ہی کوئی نہیں دیندا، نہ میرا کوئی ماں ہے، نہ پیو ہے۔ ایہہ رکشے اوہناں نے تیرے واسطے تھوڑی رکھے نیں میرے بھرا نے کہ توں ویچ کے تے اپنا گڈی لے آویں، خیر سیر کریں، ویہلا بہہ کھاویں۔ ایڈا شوق ہے نا تے کما۔ شبو ماچھی، یہ ماجرا ہے۔ تو نے چودھری کی بہن کو پھنسایا ہے۔ ابھی جو ہے تو میں انشاءاللہ چودھری کو بتاؤں گا۔ تم نے ایک دن مجھے گالی کڑی تھی نا، اس کا بدلہ میں آپ سے لوں گا۔ تم دیکھو کہ چودھری کو میں کیا بتا رہا ہوں کہ تجھے کٹ پڑے اور بہت زیادہ آپ سے رکشہ بھی لے گا اور کٹ بھی پڑے گا۔ اچھا، ابھی خانہ خراب کا بچہ، ابھی میں چودھری صاحب کو بتاؤں گا۔ تا ته پته نشته دی چې پښتون څه دی، یو ودرېده، ای د غرونو سره هم جګړه کوي، ښه، د کاڼو باندې کولې پاکې کړي، تا ته پته شته دی؟ نال دے پروہنے توں آئیاں نیں۔ اوہ اج دے کے گئے نیں۔ بہت اچھی ہے بچہ۔ ہاں۔ بہت مزیدار پکی ہے۔ اج ہی دے کے گئے نیں بھائی۔ بڑی پیاری پکی ہے بات۔ کیا بات ہے۔ کیا بات ہے، میں کہندا بڑی سوہنی بنی ہے۔ یہ بریانی کھا رہے ہیں اور ان کو یہ پتہ نہیں ہے کہ ان کے بیٹ میں ادھر کیا مزے چرچا رہی ہے۔ ساری چینچیاں بیچ رہی ہے، شبو ماچھی کے ساتھ مشورے کر رہی ہے۔ ابھی میں ان کو بتاتا ہوں کہ کیا سین ہے، پھر دیکھنا کہ شبو ماچھی کا کیا ہو رہا ہے، کیونکہ اس نے مجھے گالی کڑی تھی نا، ابھی میں اس کا بدلہ لوں گا اس سے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا آپ لوگ بریانیاں کھا رہے ہو؟ کیا ہوا ہے؟ اور ادھر جو ہے آپ کی بہن شبو ماچھی کے ساتھ ٹنڈے مچا رہی ہے۔ تم کیا کہہ رہے ہو؟ تم کیا کہہ رہے ہو؟ خود دیکھو، وہ کہتے ہیں کہ میں سارے رکشے بیچ دوں گا اور گھر سے نس جاؤں گی۔ تم بات دیکھ رہے ہو کون سی کر رہے ہو؟ خود پوچھ لو اس سے، جاؤ۔ تم کیا کہہ رہے ہو؟ تمہیں پتہ بھی چل رہا ہے؟ میں جھوٹ نہیں بول رہا، آپ خود دیکھ لو، پوچھ لو اس سے کہ کیا بن رہے۔ میں تو آپ کی عزت بچا رہا ہوں۔ تم کیا بول رہے ہیں؟ میں سر آپ کی عزت بچا رہا ہوں، آپ خود دیکھ لو۔ آپ اس کو لے کرو، پکڑو اس کو۔ میں آپ لوگوں کا ڈرائیور ہے وہ، آپ ان سے خود پوچھ لو، آپ لوگوں کو پتہ چل جائے گا، کیونکہ میرے ساتھ اس کا بالکل نہیں لگتا۔ تایا، اوہ کمی کمین دی کتے بندے دی ایہو جہی جرأت کہ ساڈے نال کوئی ایہو بےغیرتی کر کے جائے۔ لبھ کے لیانے آں تے اوہنوں کوئی کلیئر کرنے آں، حساب لانے اوہدا۔ ٹھیک ہے، زندہ لایا چاہے اس نوں مردہ لایا، میں کہاں۔ چلا اوئے بھائیو، چلیے، اوہ بندے نوں لے کے آئیے۔ ہائے اللہ، اللہ جانے دوویں پتر چلے گئے، پتہ نہیں کی بندا تے کی نہیں بندا۔ اللہ پاک ہی ہے، مہربانی کرے۔ اس لڑکی نے مینوں جین جوگا نہیں چھڈیا۔ اللہ، اس توں پہلے مینوں موت کیوں نہیں آئی؟ Thank for watching. My YouTube family.